بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم سارے ویراں نوں، بھراواں نوں، میرے ساتھیاں نوں، دوستاں نوں تے ویکھن آلیاں نوں۔ تے امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے سب توں پہلاں ولاگ شروع کرن توں پہلاں ساڈے چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو اپنے سجناں ساتھیاں نال، دوستاں نال۔ ٹھیک ہے جی۔ تے ہن اسیں آ گئے آں پٹھے لین۔ پٹھے لین آ گئے آں تاکہ دھپ چڑھ گئی اے الحمدللہ۔ پہلے بارش ہو رہی سی جی رات دی، رات نوں وی ہوندی رہی اے بارش، صبح وی، تے ہن بارش ہوئی اے بند تے اللہ تعالیٰ نے دھپ چاڑھ دتی اے۔ موسم بڑا سہانا ہو گیا اے، موسم بہار، ہریالی ہر پاسے۔ ویکھو کنا سوہنا لگن ڈیا یار پنجاب۔ ویکھ لو، فصلاں ہریاں بھریاں، ہریالی ہر پاسے۔ تے ہن آ گئے آں اسیں اپنے پٹھیاں چ پٹھے لین، تے پٹھیاں چ کھلو گیا دا پانی۔ پانی تے کھلو گیا دا، لیکن پٹھے تے ضروری نیں جی وڈھنے۔ ہن پٹھیاں دے وچ پانی تے مشکل ہو گئی اے بڑی۔ ایہہ ویکھ لو، وچ پانی کھلوتا۔ ایہہ پٹھیاں دے وچ نوں پانی۔ ایہہ ویکھو، ایہہ وچ پانی کھلو گیا دا جی۔ تے لیکن پٹھے وڈھنے ضروری نیں، پٹھے تے وڈھنے نیں نا۔ ہن پانی چ وی وڈھنے نیں، مجبوری اے۔ مجھاں نوں فیر کی پانا جے پٹھے نہ وڈھے تے۔ ہن پانی چ ای جناب وڈھ لئیے پٹھے۔ ایہہ ویکھ لو، وچ پانی اے۔ بارش ہو رہی سی نا رات دی، تے ہن چڑھی اے دھپ۔ تے دھپ تے چڑھ گئی اے، لیکن پانی تے ہے نا پٹھیاں دے وچ۔ ہن مشکل اے، لیکن وڈھنے نیں۔ تے اسیں وڈھ لئیے ہن پٹھے، تے پٹھے وڈھ کے کرنے آں اگلی گل تہاڈے نال۔ ٹھیک اے فیر سجنو، دوستو، پٹھے وڈھ لئیے تے ماحول چیک کرو تسیں، کنا سوہنا ماحول اے یار۔ اوہ ویکھو سروں دے پھل، سرسوں کے پھول ہیں، ماشاءاللہ، خوبصورت پنجاب جی، پاکستان دا دل، ایہنوں کہندے نیں پنجاب، پاکستان، ہرا بھرا، بہار دا موسم سٹارٹ۔ ٹھیک اے، فیر پٹھے وڈھ لئیے ہن تے باقی گلاں بعد چ کرنے آں۔ لو جی، پٹھے لے کے آ گئے آں الحمدللہ حویلی۔ تے ہن اسیں پٹھے کتر لئیے، ٹوکا مشین پٹھے کترن آلی جیہڑی آ اوہ چلا لئیے۔ ٹھیک اے جی، تے ہن لگے آں اسیں پٹھے کترن۔ ایہہ ویکھو اسیں پٹھے کیویں کترنے آں مشین تے، ٹوکے تے۔ ایہہ ساڈی لاڈلی لیلی جے۔ ٹھیک اے جی، ایہہ سرگودھے دی نسل اے، بڑی سوہنی، اچھی، سوہنی، خوبصورت۔ تے بسم اللہ الرحمن الرحیم۔ پاپا نے ٹوٹو بنا لیا۔ پٹھے الحمدللہ کتر لئے نیں اسیں۔ ہن جیہڑی اے نا توڑی پائیے کھرلی چ تے پٹھے لائیے، مجھاں نوں پائیے۔ ٹھیک اے جی، ہن توڑی لے آئیے تے توڑی لیا کے پائیے۔ اوئے سجنو تے بیلیو، ہن آ گئے آں اسیں اپنے ٹاؤن چ تے اوہ طاہر بھائی اگے نا کمپاؤنڈ مروان ڈئے سن گڈی نوں، تے اوہناں نے کہیا جناب کہ اسیں کہیا جی سموسے کھائیے، تے اسیں کہیا چلو اوہناں نوں نال لے لینے آں۔ اوہناں کول گئے آں تے اوہناں کہیا نہیں یار، سموسے نہیں کھانے۔ تے ہن پروگرام چینج ہو گیا، اوتھوں مچھی کھان لگے ہاں تے مچھی وی، مچھی آلا بندہ ہے نہیں۔ تے ہن آ گئے آں جناب اسیں برگر کھان۔ زنگر برگر کھان۔ ایتھے فلافے سینٹر اے، بڑا ساڈا فیمس معیاری کم اے ایہناں دا۔ تے چلیے ہن برگر کھائیے، نال تہانوں وی چیک کرانے آں کہ ایہناں دا کنا اچھا لاندے نیں یار، معیاری کم کردے نیں۔ چلو آ جاؤ کیمرہ مین صاحب۔ چیک کرو جی ماحول کنا زبردست اے، اوہنے اپڈیٹ کیتا اے سسٹم نوں، کیا بات اے۔ ماشاءاللہ۔ کنا سوہنا کم اے جی۔ بس سیالکوٹ کینٹ چ انج دا ماحول اے جیہڑا اوہناں نے ایتھے آ ساڈے ٹاؤن چ بنا کھڈیا۔ ماشاءاللہ۔ بابا جی آؤ جی۔ دیکھو جی کنی صفائی کر رہے نیں، معیار دیندے نیں جی بندیاں نوں۔ تے کسٹمر ایہناں دے جناب لائناں لگی دیاں، ویکھو کنا رش اے۔ زبردست۔ بڑا اچھا فاسٹ فوڈ، یعنی کہ پیزا، برگر، شوارما، فیر جناب اوہ ہاٹ ونگز۔ تے بڑا اچھا ذائقہ اے ایہناں دا، بڑا معیاری کم۔ ایہناں نے کینسل کروا دتا ایہہ سموسیاں دا کم، تے اوہ ایہناں کہیا جی برگر کھلانے آں تہانوں۔ سموسے کی کرنے نیں کھا کے؟ لو جی، برگر تہاڈے لئی سپیشل اے نا۔ Zinger special. Zinger special. آہو، اچار نال۔ سپیشل کہ سمپل ای لا لو۔ یہ فلافی اسپیشل ہے، 400 کا۔ ایہدے وچ کی ہوندی اے سپیشلٹی؟ دو پیس ہوندے نیں۔ جی، دو جی۔ پیس نہیں، اک رکھیا ہوندا ایہناں نے، اوہ جیہڑا ہوندا اے یار، ٹکی ٹائپ اک رکھیا ہوندا۔ پھر ایسے کریں، چیز ٹائپ۔ زنگر برگر کو۔ زنگر برگر کر دیو۔ جی، اوکے۔ پنج کر دیو، اک پیک کر دیو۔ جی سر، اوکے۔ اللہ، آ گئے جی برگر جی۔ ایہہ جی زنگر برگر ایہناں دا بڑا سپیشل معیاری کم۔ دیکھو کڈا سوہنا اچھا لایا ہویا ایہناں نے جناب۔ تے کھا لو فیر، اسیں وی کریے شروع۔ لو جی کیچپ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مزیدار آ جی کم، ماشاءاللہ۔ نہیں، نہیں، سادہ ای اے۔ لو جی، ہن کھا لئیے تے کھا کے کرنے آں تہاڈے نال گل بات، کی خیال اے؟ کھاؤ یار تسیں وی۔ بنا سکدا وی۔ جی سر۔ مزیدار برگر اے جی، چیک کرو، ماحول وی چیک کرو، کنا اچھا ماحول اے جناب۔ لو جی، الحمدللہ برگر کھا لیا اسیں تے ہن چلیے فیر، مزے مزے لے لئے نیں۔ ٹھنڈ وی باہر ہو گئی اے، ہنیرا وی پے گیا۔ ماحول چیک کرو تسیں بس ایتھوں دا، تے کتے ٹائم ملے تے آ تشریف لیاؤ تے تہانوں کھلائیے برگر۔ ٹھیک اے جی، چلیے فیر۔ چلو جی، چلیے۔ بس چابی رہ گئی آ گڈی تے۔ اوہ یار، ہن پنڈ نوں تے جناب اوتھے جا کے فیر کراں گے تہاڈے نال گل۔ تے ہن ہو گیا باہر ہنیرا تے بدل وی ہویا دا، اتوں موسم انج دا ای آ بارش والا، ٹھنڈا موسم۔ تے ویسے موسم بہار ہن سٹارٹ اے، یعنی کہ اونی سردی نہیں ہیگی ہن، ہن موسم ٹھیک اے، یعنی کہ برداشت ہو جاندا اے۔ تے چلیے فیر ہن پنڈ نوں، ٹھیک اے جی۔ لو بئی سجنو تے بیلیو، ہن آ گئے آں اسیں گھر واپسی تے اج دا ولاگ ایتھے ای کرنے آں اینڈ۔ اگلے ولاگ چ انشاءاللہ ہوئے گی ملاقات۔ تے ٹھیک اے فیر، اپنا تے اپنے پیاریاں دا رکھنا تسیں خیال تے سانوں رکھنا دعاواں چ یاد۔ اپنے ماں باپ دی کرنی اے سیوا تے نماز ضرور پڑھنی اے۔ تے ٹھیک اے فیر، تے ساڈے چینل نوں کرنا سبسکرائب، لائک کرنا، شیئر کرنا اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ ٹھیک اے فیر، اوکے، اللہ حافظ، السلام علیکم جی، بائے بائے۔